الرجيم بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگی توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملاں را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ حضرات ذی وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں اج دے اس اجتماع اندر انشاءاللہ مہمان نوازی دے ٹاپک تے سبجیکٹ تے گفتگو کریں گے قرآن مجید فرقان حمید 26واں پارہ سورہ زاریات اللہ دی کتاب کھول کے قرآن مجید فرقان حمید ٹیبل تے میں رکھیا ہے اور آیت نمبر 26 24 اللہ نے حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا وعلیہ السلام دی شان مہمان نوازی دا تذکرہ قرآن مجید فرقان حمید کلام الہی دا حصہ بنایا اور اس مقام تے اللہ کریم نے لوگانو آگاہ فرمایا کہ آن والا بندہ اگرچہ او دے نال تہاڈی جان پہچان بھی نہ ہوئے آپ لوگوں کی آنے والے بندے کے ساتھ جان پہچان بھی نہ ہو جو آپ سے ملنے کے لیے آیا ہے شناخت نہیں پہچان نہیں دوستی نہیں محبت نہیں وہ آپ کو جانتا ہے تو آپ کے پاس آیا آپ اسے پہچانتے نہیں پہچاننا ضروری نہیں ہے آنے والا بندہ مہمان ہے اس کی مہمان نوازی آپ پہ لازم ہے آنے والا بندہ تہاڈی جان پہچان نہیں آواز سیٹ کرو تہاڈی جان پہچان نہیں لیکن آن والے بندے دی مہمان نوازی کرنا تہاڈے تے ضروری ہے اللہ کریم نے فرمایا حل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین فرمایا کیا میرے محبوب صلی اللہ علیہ وسلم حل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین فرمایا کیا ابراہیم نبی دے معزز مہمانہ دی خبر تیرے تک پہنچی محبوبہ ابراہیم نبی دے
مکرمین معزز مہماناں دی خبر محبوبہ کیا تیرے تک پہنچی ہے؟ اللہ کریم نے آن والے جڑے مہمان سی جنہ دا تذکرہ کیتا، خالق کائنات نے انہاں دا ذکر کرن لگیاں سب تو پہلے مکرمین دا لفظ استعمال فرمایا۔ وہ جڑے مہمان سی آئے وہ صرف مہمان نہیں سی، اللہ دے فرشتے سی، ملائکہ سی، بشری لبادے وچ اپنی جان پہچان گم کر کے، شناخت گم کر کے اللہ دے نبی کو لائے سی۔ اللہ نے انہاں مہمانہ دا تذکرہ اے تے فرمایا کہ ضیف ابراہیم، نال مکرمین فرمایا معزز عزت والے۔ پہلی بات یہ سمجھے چاہیے کہ جڑے اللہ دے فرشتے ہوندے نے وہ عزت والے ہوندے نے۔ دوسری گل سمجھے چاہیے، دوسرا نقطہ قرآن مجید فرقان حمید نے جو ایکسپلین کیا وہ یہ ہے کہ جو مہمان ہوتے ہیں وہ معزز ہوتے ہیں، عزت دار ہوتے ہیں، عزت والے ہوتے ہیں۔ جب کوئی مہمان آ جائے اگرچہ شناخت نہ ہو، جان پہچان نہ ہو، ملنے کے لیے آئے، اس کی عزت کرنا تم پہ لازم ہو گیا۔ وہ دی عزت کرنا تو اڈے تو بولو لازم ہو گیا۔ مکرمین اللہ نے فرمایا عزت والے نے، یہ مہمان عزت والے نے۔ انہاں مہمانہ دی عزت دا تذکرہ کر کے رب کائنات نے اگے فرمایا اذ دخلوا علیہ فقالوا سلاما۔ اللہ دا قرآن فرماندا جدو ابراہیم نبی بیٹھے نے بڑا مہمان نوازے، میرا نبی خلیل بڑا مہمان نوازے، کدے کھانا نہیں سی کھاندے جنہ چر کو مہمان دسترخوان تے نہ آ جایا کردا۔ تساں سبحان اللہ کھانا خطاب شروع ہو گیا ہے۔ وہ نہ چر کھانا تناول نہیں سن فرماندے جنہ چر مہمان نہیں سی آ جاندا۔ انتظار اندر بیٹھے رہندے کوئی مہمان آئے میں کھانا کھاواں۔ رب کائنات نے مہمان نواز نبی دا ذکر قرآن اندر کیتا۔ اللہ فرماندا حل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین۔ دل خوش ہو گیا تھوڑی سبحان اللہ دی آواز سن کے، کیونکہ اسی کہنے ہیں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی ساڈے ایوی زبان مصطفیٰ جو جاری ہویا تے سانو پتہ لگا قرآن، زبان مصطفیٰ جو ادا ہویا نبی فرمایا قرآن، سانو پتہ لگ گیا قرآن۔ ساڈے نبی دی ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی رل کے پڑھ لو ذرا مجمع بن جائے، ذوق بن جائے۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ ساڈے نبی دی ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے اور دا رل کے کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں، دل یار دے نظر کولوں نہیں، دل یار دے نظارے، دل یار دے نظارے، نظارے کولوں
ہو جائے جاگی لبدائی نہیں سونا ہو جائے. اللہ فرمایا میرے نبی میرے مصطفیٰ سونا تیرے تک خبر کیا پہنچی ہے؟ ابراہیم دے عزت دار مہمانہ دی. دو نکتے میں توڑے کے ایکسپلین کر دیتے. فرشتے عزت والے ہوندے نے, مہمان عزت والے ہوندے نے. وہ جدو آئے نا اللہ دے نبی کو تو جان پہچان نہیں سی تے اللہ نے انہوں نے کی کیا ضیف ابراہیم, ابراہیم دے پرونے نے. جان پہچان بولو اس نکتے تے فوکس کرو کہ جان پہچان نہیں, شناخت نہیں, بشری لبادے وچ آئے. اللہ نے چاہیا کہ نبی نو اگے جا کے ہے نا وہ ویکھو جی کہندے نے غیب دا علم نبی نو تے پتہ کیوں نہ لگیا. یہ دے وچ ایہو ہی حکمت سی لوکاں نو دسنا سی کہ نبی دی جان پہچان شناخت نہیں ہویا کہ آگے. اللہ دا قرآن آخدا پھر کی ہویا اذ دخلوا علیہ فقالوا سلام. جدوں وہ آئے نا نبی دے کول اندر داخل ہوئے انہوں نے آندے ہی سلام آکھیا. انہوں نے کی آکھیا؟ سلام آکھیا. فرشتے سی 10-12. کنے فرشتے سی؟ 10-12. آندے ہی انہوں نے کی آکھیا؟ سلام آکھیا. پتہ لگ گیا سلام کہنا فرشتیاں دی سنت ہے. سلام کہنا فرشتوں کی سنت ہے. سبحان اللہ کہیے. سلام کہنا, سلامتی کی دعا دینا فرشتوں کی سنت ہے. نبی دی بارگاہ وچ سلام کہنا فرشتیاں دی سنت ہے. پہلا جملہ ہے سلام کہنا ہر بندے نے فرشتیاں دی سنت ہے. دوجا جملہ سنو کہ نبی دی بارگاہ وچ سلام کہنا السلام علیکہ ایھا النبی فرشتیاں دی سنت ہے. تیجا جملہ سنو, فرشتہ ایک نہیں سی, دو نہیں سی, تین نہیں سی, چار نہیں سی, پانچ نہیں سی, 8 نہیں, 10 نہیں, 10-12 فرشتے. میں کتب تفسیر نو کھنگا لیا, رل کے آئے سی بشریت دا لبادہ پا کے, نبی دے مہمان بن کے, بشریت دا لبادہ پا کے, جان پہچان ختم کر کے اج نبی بن کے, اج نبی بن کے, اج نبی بن کے, نبی دے پرونے بن کے, ضیف ابراہیم بن کے نبی دی بارگاہ وچ آئے سی. انہاں رل کے نبی دی بارگاہ وچ سلام آکھیا. قرآن آخدا فقالو سلاما. سورہ زاریات 12 نمبر 26 آیت نمبر 24-25 اللہ فرماندا انہاں رل کے سلام آکھیا. نقطہ کی سمجھ چایا کہ 10-12 فرشتے رل کے سلام کہندے نے, تسی بھی رل کے نبی دی بارگاہ وچ سلام آکھیا کرو فرشتیاں دی سنت. اچھا میں تو سبحان اللہ ایک باری ہور تے نعرہ ایک باری ہور لگوانا چاہنا. میں ذرا سر رو کے گل سمجھانا چاہنا. انہاں آکے آکھیا سلام. کنہ آکھیا جڑے مکرمین دی شان والے, اچھی آکھو سبحان اللہ. ذرا کنہ سلام آکھیا جنہاں نو قرآن نے آکھیا ضیف ابراہیم المکرمین, مکرمین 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 معزز معزز ابراہیم دے پرونے مہمان گیسٹ. اللہ فرماندا وہ مکرمین سی, عزت والے سی. آکھو پھر کہ سلام وہی کہندے نے جڑے خود عزت والے ہوندے نے. سلام دوجیاں نو وہی کہندے نے جڑے خود عزت والے ہوندے نے. تساں سبحان اللہ اچھی نہیں آکھی, جان پہچان ہووے نہ ہووے سلام وہی کہندے نے جڑے خود عزت والے ہوندے نے. تے دوجا جملہ سنو, نبیاں نو سلام وہی کہندے نے جنہاں دی اپنی عزت تے شملہ اچا ہوندا. او جنہاں دی اپنی عزت نہ ہووے انہاں نے گھٹا کسے نو سلام آکھنا. بولو نا, جدی اپنی عزت نہ ہووے انہیں کسے نو کی سلام آکھنا. میں اللہ دا قرآن سامنے رکھے جملے بدل کے قرآن دی تفسیر پہ سمجھانا وا. وہ آن والے سی عزت والے, دوجے لفظاں سمجھ لو سلامتی دی دعا جڑے دیندے نے اللہ انہوں نے مکرمین دا ٹائٹل دیندا ہے. اللہ فرماندا ہے خود عزت والے نے دوجیاں دی عزت نو سمجھ دے. اگے قرآن سنو, فرمایا جدو آ گئے نا انہاں سلام آکھیا. مہمان آ گئے. کون آ گئے؟ مہمان آ گئے. جان پہچان نہیں ہے,
جان پہچان ہوگے تو وہی مہمان نہیں ہوندے۔ اللہ فرماندا ہے سنو ابراہیم نبی دے مہمان آ گئے انہاں سلام آکھیا اگو نبی نے قال سلام نبی نے بھی اگو جواب دیتا سلام سلامتی دی دعا دیتی۔ اچھا نال ہی پھر کی ہویا اللہ فرماندا ہے قال سلام قوم منکرون نکیر آن گے منکر کہندے نے جڑا اجنبی ہوے جدی جان پہچان نہ ہوے قبر جاواں جڑے جاون گے انہاں نال جان پہچان ہوئے گی بولو نا جان پہچان تو تے مصطفیٰ کریم نال ہی ہوئے گی نا ساڈی انہاں نال تھوڑی منکر نکیر تاں ہی کہندے منکر جڑا اجنبی اللہ فرماندا جڑے آئے سی نا مہمان او اجنبی سی او کی تے قبر جدوں انہاں دی جان پہچان نہیں نہ ہوے گی جڑے او آن گے منکر نکیر جنہاں کہندے ہیں تے قبر چ ادھروں میرا مصطفیٰ آ جائے گا میں کہنا مضمون خشک نہ ہو جائے نا تھوڑا جا نال تڑکا بھی لائی رکھا ادھروں میرے محبوب آ جان گے آئے ہیں میری قبر پہ ارے گھونگھٹ اتار کے آئے ہیں میری قبر میں ارے گھونگھٹ صدقے یا رسول اللہ یا حبیب اللہ یا آئے ہیں میری قبر میں ارے گھونگھٹ اتار کے آئے ہیں میری قبر میں ارے گھونگھٹ اتار اللہ دے نبی دے کول آگے مہمان انہاں سلام آکھیا نبی نے سلام آکھیا اللہ دا قرآن آکھدا اج نبی سی منکرون ایتھوں میں تواڈے سامنے نقطہ بیان کیتا ہے آن والا مہمان اودے نال جان پہچان ہووے یا نہ ہووے دعا سلام پہلے تو ہووے یا نہ ہووے شناخت ہووے نہ ہووے کوئی بندہ تانوں آکھے جی میں تانوں گوجریوں ملن واسطے آیا تہاڈا فلانے بندے نے ایڈریس دتا دماغ تے کم کردا نا بندہ ایڈی دوروں 5 گھنٹے 4 گھنٹے 2 گھنٹے ادھے گھنٹے دا 10 میل تو 5 میل تو 4 میل تو یا اگلے محلے چ چل کے ساڈے کول آیا جدوں ساڈے کول آیا اسی اینوں ملنا بھی ہے دی عزت بھی کرنی ہے تکریم بھی کرنی ہے یہ واسطے پلکاں بھی بچھانیاں نے اور اینوں ادب و احترام بھی دینا ہے عزت بھی دینی ہے کیونکہ عزت وہی دیندا جڑا خود عزت والا ہوندا ہے سلام وہ کردا ہے جڑا خود عزت والا ہوندا ہے اینوں بٹھانا بھی اینوں پانی بھی پوچھنا ہے حیثیت دے مطابق اینوں کھانا بھی کھلانا ہے کچھ آکھو نا سبحان اللہ میں جان بوجھ کے سر روک کے تانوں ذرا مسئلہ سمجھاواں مہمان نوازی دے مضمون تے گفتگو سننا لیو پھر کی ہویا ادھر سلام ہویا ادھر جان پہچان قرآن نے آکھیا منکرون میں اپنے کو تڑکا نہیں لاندا پیا گل دا سنو اگے اللہ دا نبی بیٹھا فرشتے آ گئے بتقاضا بشریت عبادہ پاک فرشتے آگے اللہ دے نبی دے کول آئے مہمان بن کے مرکزی جامع مسجد ٹیب کلونی دے اندر آگے مہمان نوازی دے مضمون تے خطاب سننا لے مضمون سننا لے ٹاپک سننا لے سنو پھر کی ہویا اللہ دے نبی دی بارگاہ وچ جدوں آگے مہمان انہاں دی 10-12 تعداد سلام جواب ہن کی نبی پوچھیا تسی کون ہو کتھے آئے ہو کی کام میں نانا کوئی گل اجے کیتی نہیں او جدوں مہمان آگے اللہ دا قرآن آخدہ فراغ الہ اہلہ فجا بعجل سمین اینی اچھی سبحان
سبحان اللہ دی آواز نہیں آئے فوراً فادا منا پس نبی دوڑے اپنے گھر والیاں وال مہمان آ جاوے تے دیر نہیں لونی فوراً او دے کھان پین دا انتظام کرنا ہے سبحان اللہ کو ذرا نہیں آج میں نے مراقبہ چنگا نہیں لگتا تسا مراقبہ کر دیو نا تو پانی سر تو لنگ جاندا پھر بعد وچ بول دیو ٹائم نال بولیا کرو پتہ لگے اہل سنت و جماعت عشاقان مصطفیٰ بیٹھے نے فوراً قرآن نے آکھیا فراغا فادا منا پاس ایک کام ہویا تو دوجا نال ہی شروع ہو گیا مہمان بیٹھے سلام ہویا اللہ فرماندہ فراغا الہ اہلہی فجا بیجل سمیر مفسرین نے لکھیا بھی اے جڑا گائے دا بچہ جنہوں بچڑا کہندے ہیں نا یہ دی سجی بنا کے لے آئے ساڑی بولی سمجھ لو دا بڑا سارا ٹکڑا کیوں وچ تل کے لے کے ہونا انہوں سمین آخ دینے علماء لغت لکھے بولو انہوں کی آخ دینے سمین دا مانا کیوں وچ تل کے وڈا فربا موٹا تا دا بچہ ہوئے جڑا تینوں چنگا لگدا ہوئے گائے دا بچہ بچڑا لے کے تو انہوں دے کو لاغ فوراً ادھر سلام ادھر کھانا انہوں دے اگے انہوں آکھیا جاندہ مہمان نوازی بولو ہون اللہ دا قرآن آکھدا ہویا کی فَقَرَّبَهُ إِلَيْهِمْ قَالَ أَلَا تَأْكُلُونَ مینوں آواز آوے ذرا سبحان اللہ دے فَقَرَّبَهُ إِلَيْهِمْ انہاں دے نیڑے کیتا دسترخوان بچھایا عزت دیتی مہمان آن والیاں نو مقام دیتا رتبہ دیتا بولو کھانا اگے رکھ دیتا کھانا اگے بولو رکھ دیتا فقر ربہو قریب کر دیتا انہاں دے جدو قریب کیتا نا تو ویکھیا او فری بیٹھے نے مہمان بیٹھے نے کھانا نہیں پہ کھاندے قرآن دا اسلوب دسدا نبی نو مہماناں دے آن دا چائی ایڈا چڑھ گیا بھی ان نال دھیان ہی نہیں کیتا نظر نبوت نال ویکھے ہی نہیں نظر نبوت نال بھی یہ فرشتے نے یا بندے نے مہمان کون نے کتھوں آئے نے کیویں آئے نے دوڑ کے جا کے کھانے دا پہلے انتظام کیتا دیر نہیں لائی لا کے انہاں دے اگے کھانا رکھ دیتا ہن دھیان پہ کردے نے کھانا کیوں نہیں کھاندے فرشتے سن کھان کیویں بولو فرشتے سن اللہ دا قرآن آخدا پھر قالا لا تاکلون آکھیا کیوں نہیں کھاندے پہ کھانے تسا کھانا کیوں نہیں کھاندے فرمایا الا کی گل ہے کھانا تسا کیوں نہیں کھاندے فاوجس منہم خیفتا اللہ دا قرآن کہندا دل ہی دل وچ جدوں گھبرائے چپ کے گھبرائے جدوں ڈرے تھوڑے جے اے ڈردیاں دو گلاں نے او جڑے فرشتے آئے سن ایک تے اللہ دے نبی نو پتر دی بشارت دین آئے سن ایک قوم لوط واسطے عذاب لے کے آئے سن اگر آکھیں نبی بے خبر نا نبی بڑا باخبر نبی او نا باخبر جنہ رب نبی نو باخبر فرماندا ہے آج او نا دا اولا رکھیا شناخت نا ظاہر کیتی پہچان نا ظاہر کیتی نبی نو اجے پتہ نہ لگے آن والے فرشتے نے یا انسان نے کھانا کھاندے نے یا نہیں کھاندے فرشتے تے کھانا نہیں کھاندے یہ دا مطلب ہے سی آن والیاں نسلاں نو قیامت تک واسطے نسلاں نو دسنا سی ویکھو جے جان پہچان آندیاں ہی ہو جاندی تے پھر گل ہور ہوندی فرمایا جان پہچان بھی نہیں شناخت بھی نہیں پہلے تو دعا سلام بھی نہیں آج نبیت قرآن نے آکھا منکرون آن والے آج نبی سن نبی توجہ نہیں کیتی خوش ہو کے جا کے کھانا لے آکے انہاں دے سامنے رکھ کے آن والے لوگاں نو دسیا لوگوں صرف جان پہچان نہ ویکھیا کرو جدوں مہمان آ جائے او دی تکریم کرو عزت کرا او دے اگے دسترخوان بچھا دیو ابراہیم نبی دا طریقہ ہے بولو یہ حضرت ابراہیم نبی دا طریقہ ہے بولو ابراہیم نبی دا اج دل نال وعدہ کر کے جانا جدو مہمان آوے تو دی عزت و تکریم کرنی مہمان آئے وہ بھی مہمان ہے علماء تفسیر نے کہا جڑے نال دے محلے چو آوے مامے چاچے پھپھیاں تائیاں نہیں مہمان ہوندیاں کسے بندے نو تہاڈے نال کم پہ گیا اچھا اگلی مدد دی گل اے اللہ کریم نے جڑا بندہ مہمان نواز نہ ہوئے او دی ذلت و رسوائی اللہ نے قرآن اندر بیان کی تھی او دی مذمت بیان کی تھی
لاریب کتاب پڑھنا، منبع نور و ہدایت کتاب پڑھنا، اے تے سورہ زاریات پڑھیے تے سورہ ہود آیت نمبر 64 دے اندر بھی یہ مضمون بیان ہویا۔ ابراہیم نبی دی مہمان نوازی دا اکثر اللہ نے قرآن اندر رکھیا، اکثر اللہ قرآن اندر رکھیا۔ اللہ دے قرآن نے دسیا سورہ ہود آیت نمبر 69 دے اندر 69 دے اندر بھی یہ ہوئی مضمون ہے، لیکن الفاظ اور نے، ورڈز اور نے، متن ٹیکسٹ دا انداز بدل گیا، لیکن مضمون یہ ہوئی ہے۔ آؤ پھر دوسرا مقام پڑھنا، آیت نمبر 77 پڑھنا، سورہ کہف پڑھنا۔ میرے اگے اللہ دا قرآن 16واں پارہ ہے۔ رب کائنات نے فرمایا کہ وقت ایسا ہے جدو حضرت موسیٰ علیہ السلام، حضرت خضر علیہ السلام دوویں کٹھے پہ جاندے سن۔ ایک مقام ایسا، ایک پنڈ دے کولوں دی گزرے، ایک پنڈ دے کولوں دی گزرے۔ مسلمان بھائیو سنیو جے ذرا، جدو موسیٰ نبی تے خضر علیہ السلام ایک پنڈ دے کولوں دی گزرے، ہن اج نبی سن جان دے پہچان دے نہیں سن، سفر وچ سن، رستے وچ ایک پنڈ آیا تے اس علاقے نو بعض علماء نے پنڈ آکھیا، بعض نے قریہ دا معنی شہر آکھیا، بعض نے گاؤں آکھیا، قریہ قرآن نے آکھیا قریہ سی، ایک گاؤں سی۔ موسیٰ نبی جدو اتھوں دی گزرے، خضر نبی اتھوں دی گزرے، حتی اذا آتیا اہل قریۃ نستطعما اہلہا سبحان اللہ کا پیغام دین لگا۔ اتھے بھوک لگ گئی، ہن جویں اسی کتے جاندے ہو یہ رستے کوئی علاقہ آ جائے، بھوک لگ گئی۔ حتی اذا آتیا جدو دوویں آئے نا اہل قریہ، اہل قریہ دے کول، پنڈ والیاں دے کول، استطعما اہلہا، اس پنڈ دے لوکاں، اس شہر دے لوکاں کولوں کھانا منگیا۔ بعض پرونے آ جانا کہندے یار اج فلانی شے نو دل کردا ہے، بس تو چکن رہن دے، ذرا بکرا پکا لے۔ کہندے بڑے بے شرم نے یار، پرونے منہ ہی منگی جاندے نے۔ کدی کھانا کھا لیا، انہوں کہندے گوک بھی پیا دے یار، کدی کہندے ٹھنڈا نہیں یار اج تتا پینا ہے۔ اے ساڈی تہذیب نہیں، بولو ساڈی تہذیب۔ اللہ دا قرآن کہندا ہے خضر علیہ السلام تے موسیٰ علیہ السلام نے اپنے منہ جا کے حق میزبانی دا مطالبہ کر دیتا۔ اگر مہمان ہیں، مسافر ہیں، دوروں آئے ہیں، اتھوں آئے ہیں، تواڈے کولوں پہ ننگ دے ہیں، بھکھے ہیں، رات دا ٹائم ہے، کھانا دیو بھئی۔ حق میزبانی دا کہ تساں میزبانی دا حق ادا کرو، سی مطالبہ کرنے ہیں، تواڈے مہمان ہیں۔ کہندے نہ جان نہ پہچان ہو، ایویں تکے دا مہمان۔ یہ ساڈی بولی نہیں مسلماناں دی، بولو ساڈی بولی۔ خیر اسی تے جنہاں نال جان پہچان ہوے حسن انہاں نوں اسی پانی نہیں پیاوندے، بولو نا۔ اسی پوچھدے رہندے ہیں اج تتا ہو جائے یا ٹھنڈا ہو جائے، ہن تے او بھی رواج نہیں رہ گیا، بولو او بھی رواج اوکھا ہو گیا۔ اللہ دا قرآن آکھدا موسیٰ نبی تے خضر علیہ السلام جدوں دوویں گئے نا، انہاں کولوں منگیا، قرآن نے آکھیا منگیا، انہاں کہا کھانا دیو، مہمان آ تواڈے، میزبانی ادا کرو۔ اللہ دا نبی حضرت موسیٰ علیہ السلام جدوں اوتھے گئے تے خضر نبی گئے، اللہ دا قرآن سورۃ الکہف پارہ 16 آیت نمبر 70 جدوں انہاں نوں آکھیا استطعما والے جڑے سن، شہر والے جڑے سن، انہاں نوں آکھیا سانو کھانا کھواؤ۔ فابوا ان یضیفوا اللہ دا قرآن آکھدا ہے انہاں پتہ کی کیتا گو ایڈے بے شرم سن، انہاں فابوا انکار، پاس انہاں فوراً دیر ہی نہیں لائی، انکار کر دیتا۔ ان یضیفوہما تسنیہ دا سیگا، انہاں دوواں دی میزبانی کرن تو انکار کر دیتا۔ اللہ نے وہ انکار قرآن وچ رکھ کے انہاں دی مذمت کیتی، انہاں دی مذمت کیتی۔ تسی آکھو گے جی اے کتھوں؟ تفسیر نور العرفان وچ لکھیا امام الانبیاء بیٹھے انطاکیہ، اے ہوئی کریہ، اسے شہر دے کچھ لوگ نبی دی بارگاہ وچ آئے۔ یہ واقعہ ہویا موسیٰ علیہ السلام دے دور دا، اچھی آکھو سبحان اللہ۔ واقعہ آیا موسیٰ نبی دے دور تے، بے شرم لوگ، مہمان نوازی نہ کرنا لے لوگ۔ کام ادوں ہویا قرآن میرے مصطفیٰ تے اتریا۔
اتری نے جدو آیت ہے تے انتاکیہ دے وچ پھر جدو اگ لگی نا لوکاں نو بھی ساڈی تے ذلت رسوائی ایڈے بے شرم اسی مہمان نو آئے نو پانی نہیں پوچھ دے اور نبی دی بارگاہ وچ آ گئے تفسیر نور العرفان وچ لکھیا اور علامہ اسماعیل حقی تفسیر روح البیان والے نے تفسیر کبیر دا حوالہ دے کے اپنی تفسیر وچ گل لکھی نبی بیٹھے نے امام الانبیاء تیرا تے میرا نبی بیٹھا انتاکیہ دے لوگ آ گئے انہاں آکھیا یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دے تاجدارا ایک فرمائش لے کے آئے ہوں ایک فرمائش لے کے آئے انہاں آکھیا کی فرمائش ہے انہاں آکھیا سورۃ الکہف دے اندر ساڈی جڑی ذلت تے رسوائی اللہ قرآن اندر بیان کیتی ہے کہ مہمان نواز نہیں انہاں موسیٰ نبی نے مانگ کے کھانا بھی انہاں کول منگیا مہمان پردیسیاں مسافروں انہاں مہمان نوازی نہیں کیتی مانگ کے بھی نہیں کیتی اللہ قرآن اندر انہاں دی مذمت بیان کیتی ذلت تے رسوائی بیان کیتی انہاں دی بے شرمی بے حیائی بیان کیتی انہاں دا انداز بیان کیتا انہاں دی تہذیب بیان کیتی انہاں دا رہن سہن دا طریقہ بیان کیتا انہاں دا کردار بیان کیتا انہاں دا چال چلن بیان کیتا میرے نبی فرمایا ہاں کیتا سورۃ الکہف دے اندر انہاں آکھیا اے جڑا ایک لفظ نا ایدہ مطلب ہے انہاں انکار کر دیتا نبی کھانا منگیا مہمان نوازی کرو انہاں انکار کر دیتا انہاں آکھیا جی اے بعد ہی جگہ تے صرف تال آ دیو انہاں کی آکھیا بعد ہی جگہ تے پھر معنی اے بن جائے گا بھی انکار نہیں کیتا سارے شہر آلیاں نے رال کے مہمان نوازی کی تھی انہاں کیا سونے ہیں بس ایک حرف بعد ہی جگہ تے تا کر دے فا پہودی بجا دے بعد ہی جگہ تا کر دے یا رسول اللہ سونے ٹیران دے ٹیر لے کے آ جانے ہیں تاڑی بارگاہ اندر پیش کر دینے ہیں قیامت تک جیڑا بندہ قرآن پڑھے گا ساڑی ذلت اور رسوائی مقدر بن گئی لوکی آکھن گے ایڈے بے شرم نے انتاکیہ دے لوگ جنہاں نے موسیٰ نبی مہمان نے منہ کھانا منگیا مہمان نوازی نہ کی تھی اینا وچ انسانیت ہی نہیں اینا وچ کوئی گل پتہ ہے اینا دے مینر دی کوئی نہیں اینا اٹھن بین دا طریقہ ہی کوئی نہیں انہاں کہا فا بہودی بجائے تا کر دیو پا بدل دیو تے ذرا ساڑی شان اچھی ہو جائے گی سنو اللہ دے نبی نے آکھیا اللہ دے نبی نے فرمایا قرآن میں اپنی مرضی نال کوئی تھوڑی لکھ داواں اے اللہ دا کلام ہے اے کلام اللہ اپنی مرضی نال پانو تا کر دیواں ایک کلام اللہ وچ تحریف ہوئے گی کلام اللہ نو بدلنا ہوئے گا آکھیا نانا انا نحنو نزلنا الذکر وإنا لہو لحافظون نہیں سمجھے اللہ فرماندہ قرآن میں نازل کیتا حفاظت میں کرنی ہے تے مصطفیٰ قرآن دا پریچر بن کے آیا مبلغ بن کے آیا آمینہ دے لال نے آکھا جڑی بات رب قرآن جو اتاری ہے قیامت تک اے بادہ نکتہ تھلے ہی رہے گا اتے دو نکتے نہیں بن سکتے بعد اتائج کوئی بدل نہیں سکتا قرآن بھی شان والا ہے اللہ بھی سمجھے جڑا ایڈا ہی بے شرم ہوئے فرمایا او دی مذمت قرآن تے قیامت تک انجی رہے گی بولو حکم منسوخ بھی ہو سکتا سی نبی دعا کر دیتے بولو نا ناسخ و منسوخ قرآن تے ہے نا حکامات حکم منسوخ بھی ہو سکتا سی بھی بندے توبہ پہ کر دینے ساڑھے وڈیاں تو غلطی ہوگی اسی معافی منگنے فرمایا نہیں اس واسطے رکھنا ہے کہ قیامت تک لوکاں نو مہمان نوازی کرن دا طریقہ سمجھے چاہ جائے اگے سنو حدیث پاک ہے بخاری شریف دے اندر میں کچھ نشان لا کے اپنے سامنے رکھے تاکہ مضمون جلدی نال کلوز کرم وقت تھوڑا ہوں ہے بخاری شریف کتاب التفسیر دے اندر ہے کتاب التفسیر دے اندر کہ امام الانبیاء بیٹھے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ وقت بھی بالکل شارٹ رہ گیا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تے روایت سرکار بیٹھے امام الانبیاء دی بارگاہ دے اندر ایک بندہ سی پکھار حضور دی بارگاہ وچ آ گیا حضور دی بارگاہ وچ آ گیا جدو سرکار دی بارگاہ وچ آیا نا تو سرکار نے ازواج مطہرات وال اپنی بیویاں وال ساریاں وال پیغام بھیجیا بھی مہمان آیا ہے کوئی کھان پین دا انتظام کیتا جائے
ਕਿਸੇ ਬੀਵੀ ਵੱਲੋਂ ਕੋਈ ਚੀਜ਼ ਨਾ ਜਦੋਂ ਘਰਾਂ ਵਿੱਚ ਫਾਕੇ ਸੀ ਸਰਕਾਰ ਤੇ ਸ਼ਾਮ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਸਜਿਦ ਨਬੀ 'ਚ ਬੜੇ ਬੜੇ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੇ ਸੋਨਾ ਚਾਂਦੀ ਹੀਰੇ ਜਵਾਹਰਾਤ ਵੰਡ ਕੇ ਫਿਰ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਜਾਇਆ ਕਰਦੇ ਸੀ इमाम उल अंबिया तेरे ते मेरे नबी ने जिस वेले मेरे नबी बैठे ने हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु रिवायत करते हैं बुखारी शरीफ दी रिवायत है हज़रत अबू तलहा सहाबी अंसारी मेरे नबी दी बारगाह विच बैठा है अबू तलहा सहाबी बैठा मेरे नबी फरमाया अबू तलहा कौन है फरमाया जेड़ा बंदा इनू अज मेहमान बनावे ते अपने घर लै जावे सदके जावां इमाम उल अंबिया दे गुलामो अज मेरे मुस्तफा दा मेहमान बन के एक बंदा जदों आ गया अज़वाजे मुतहरा दे घरां विचों कोई शै बाहर ना निकली खाण वास्ते घर कोई चीज़ मौजूद नहीं सी अंसारी आख्या या रसूल अल्लाह मैं लै जाना वा तुहानूं पता अबू तलहा आख्या मैं लै जाना हज़रत अबू तलहा रज़ी अल्लाह तआला अन्हु मेहमान नूं लैके घर टुर गए ते ज़हन च ये गल है कि मैं नबी दा मेहमान अपना मेहमान बना लिया है नबी दा मेहमान अपना मेहमान बना लिया है वो बारगाह नबूवत विच आया है वो बारगाह रिसालत विच आया है वो नबियां दे इमाम दा मेहमान बन के आया है मेरे नबी ने मेहमान भेजिया ते घर जाके अबू तलहा अपनी ज़ौजा नूं कहंदे ने ऐ मेरी ज़ौजा है मेहमान आया है पता है का शान है नबूवत दा मेहमान है पता है मेरे मक्की मदनी अरबी माही ढोलन दा मेहमान है एदी इज्जत तो तकरीम करनी है मेहमान नवाजी करनी है एदी ज़ियाफत करनी है दे खाण पीण दा इंतजाम करना है जदों घर गए ते ज़ौजा ने आख्या भी खाना लिमिटेड है शॉर्ट जा खाना थोड़ा जे ओ मियाँ बीवी अपने बच्चों वास्ते जिन्ना के पकाया है उन्होंने मेरे नबी दा भेजिया मेहमान है ते मेरे नबी दे सहाबा नबी तो पढ़े हुए ने नबी दे तरबियत याफ्ता ने बोलो बोलो नबी दे तरबियत याफ्ता ने मेहमान नवाज लोग ने अपनी ज़ौजा नूं कहंदे ने जदों शाम दा वेला होवे खाण दा वेला होवे जदों जरा नेरा हो जावे ते इंज करना मेहमान अगे खाना रखना है ते खाना रखना है बुखारी शरीफ के अंदर किताब तफसीर खाना रख के ते उठना दीवा ठीक करन दे बहाने ते दीवा मेहमान नूं इंज लगे दीवा ठीक कर रहे हैं ते करदियां करदियां दीवा बुझा देना है कुप नेरा कर देना है उच्ची आख दो मुसलमानों सुभान अल्लाह एक बार फिर आखो सुभान अल्लाह इमाम उल अंबिया दे गुलामों मेरे नबी दा जदों गुलाम मेरे नबी दी बारगाह विचों मेहमान लैके का शान है नबूवत तो मेहमान लैके जदों घर टुरिया आख्या रात नूं दीवा इस वास्ते बंद कर देना है ताकि मेहमान नूं नजर आना घट जाएगा नेरे विच खाना रख देना है ते मैं ते तू असी बच्चे सारे बच्चों नूं सिवा देना भुखियां ही सिला देना है बच्चे सो जाणगे भुखियां नूं बैला फिसला के सुला देना है इहनूं आख्या जांदा ए सार अपनियां ज़रूरतां आउण वालियां तो सदके कर देणियां नबी दे घर दा मेहमान साडा मेहमान है बंदा ओ भी अज नबी सी आउण वाला रात दा वेला होया मेरे नबी दे गुलाम ने खाना अगे रखिया इमाम उल अंबिया दे मेहमान दे सामने खाना रखिया बीवी उठी दीवा ठीक कर दिए पई चिराग ठीक कर दिए पई ठीक करदियां मेहमान नूं तासर जावे कि ए चिराग दी बत्ती ठीक पई कर दिए करदियां दीवा बुझ गया बुझा दिता जान बुझ के मेहमान नूं तासर जावे नेरा हो गया दीवा खराब हो गया खाना मेहमान दे अगे रख दिता बच्चे भुखे सुला दिते ते बंदा शौहर कोल पै गया जिवें जिवें ओ खाना खांदा भी खाण लई हाथ कौली विच भी जांदा होवेगा हाथ छापे विच भी जांदा होवेगा चक्केर विच भी जांदा होवेगा आउण वाले मेहमान नूं इंप्रैशन दिता जा रहा है असीं तेरे नाल बैठ के खाना पे खांदे हां खाना लिमिटेड नहीं कि खाना शर्मांदियां मेहमान छड्ड ना देवे पेट भर के खावे किते भुखा ना जावे ओनू इंज लगे सारा टब्बर ही खाना नाल ही पिया खांदा है खाना वाफर मिकदार च खाना जिस वेले ते उन्हें रज के खा लिया ताती तारीकी अंदर रज के खा लिया जदों दीवा बुझ गया जदों धुप नेरा हो गया नबी दे मेहमान ने खाना खा लिया जदों सुबह दा वेला होया ते अबू तलहा नबी दी बारगाह विच चले गए ओ नबी जद बड़े रब आखदा फाइनक भी आयोने ना सोनिया मैं रब ते हर वेले तैनू ही तकना रहना कुदरत दियां
نظراں تیرے تے لگیاں رہندیاں نے ادھر ابو طلحہ نبی دی بارگاہ وچ گئے ادھر میرے نبی آکھیا ابو طلحہ جڑا تسی رات والا کم کیتا ہے تو سبحان اللہ نہیں آکھی اجے اور میرے نبی نو اجے انہیں گل دسی کوئی نہیں خبر دیتی کوئی نہیں میں وہ کوپ نیرے وچ عمل ہویا ہے کوپ نیرے وچ تاریکی وچ عمل کر کے صبح ویلے نبی دی بارگاہ وچ صحابی آیا اللہ نے مصطفیٰ نو بذریعہ جبریل بھیج کے دسیا میرے یار نو کہتے سونیا ابو طلحہ نو آکھی ابو طلحہ تیرے رات والی مہمان نوازی وہ عمل رب نو بڑا ہی پسند تیرے تے رب راضی ہو گیا ہے تیرے تے بولو رب راضی ہو گیا صرف اینی گل نہیں کیونکہ تسی سارے سبحان اللہ نہیں آکھی میں اللہ دا قرآن پڑھنا پھر قرآن کی اتریا وہ دی شان وچ قرآن بھی اتریا مہمان نواز دی شان وچ قرآن بھی اتریا آواز پوری نہیں آئی نہ کرے ہو مہمان نوازی دی شان وچ قرآن بولو بولو مہمان نوازی دی شان وچ اللہ دا قرآن اتریا اللہ فرماندا والذین تبوؤا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ تھلی بات ہے سبحان اللہ ایک بار پھر آکھو سبحان اللہ اچھا اللہ نے پتہ کی شان بیان کی تھی اللہ کیا والذین تبوؤا الدار والایمان من قبلہم جنہاں نے ایمان تے اس مدینے والے شہر نے اپنا ٹھکانہ بنا لیا من قبلہم مہاجر صحابہ تو پہلے قبلہم جڑے ہجرت کر کے آئے نا ایڈے امیر لوگ گھر بار چھڑ کے آگئے تھے فقر و فاقے جنہ تے آگئے آکھے ہوئی نبی سارے مسکین ہی سی پتہ نہیں حضرت ابو بکر صدیق ورگے تاجر عثمان غنی ورگے پورے علاقے لی واٹر سپلائی دا انتظام کرنا لے یہ فقر و فاقے سی نا فرما من قبلہم انہاں تو پہلے اے جڑے انصار نے نا اے جنہاں نے پہلے ایمان نو تے مدینے نو اپنا ٹھکانہ بنا لیا ایتھے تے رہائشی مدینے والے جڑے مہاجر ہو کے آئے انہاں واسطے مہمان دا درجہ رکھ کے آئے نا اچھی آکھو سبحان اللہ اے جڑے ایتھے دے رہن والے فرمایا یحبون من ہاجر الیہم فرمایا اے مہاجراں نال پیار کردے نے بولو مہاجراں نال پیار کردے نے عظمت صحابہ تے ایک جملہ آکھاں اللہ نے صحابہ دی شان بیان کر کے قرآن اندر لوکاں نو آکھیا صحابہ دی شان بیان کرنا اللہ دی سنت ہے دوجی گل بیان کرا اللہ قرآن چاکھا یحبون من ہاجر الیہم اللہ نے انہاں دی محبت دا تذکرہ قرآن چ رکھیا کنہ دا انصار صحابہ دا پیار کنہ نال مہاجر صحابہ نال جڑے او چھڈ کے مہمان بن کے مدینے چائے اللہ نے محبت دا ذکر بیان کر کے قرآن اندر انصار صحابہ دی محبت بیان کر کے لوکاں نو دسیا فرمایا جڑا بندہ مہاجر صحابہ نال محبت کرے گا انہاں دے ایمان دا درجہ بڑا ہی اونچا شان ہے دا ایمان دا درجہ اللہ فرمایا انہاں دے ایمان دا درجہ قابل کیوں کامل یحبون من ہاجر الیہم اللہ فرمایا میں انہاں دی محبت دا ذکر قرآن وچ رکھیا ہے کنہ دی محبت مہاجراں نال پیار کردے کون سی انصار کردے کون سی مدینے والے پکے رہائشی اوتھے والے کنہ نال پیار کردے سی جڑے مدینےوں مہمان بن کے نبی پیچھے ہجرت کر کے رب دے مہمان آئے رب کہندے انہاں نال پیار کردے نے انہاں نال پیار کر دینے انہاں نال پیار کر دینے فرمایا والا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا فرمایا اپنے دلاں وچ کوئی حاجت نہیں پاندے کوئی تنگی نہیں پاندے کوئی ہرس نہیں رکھ دے حاجت دا معنی تنگی ہرس تما لالچ ایشاواں نہیں رکھ دے مہاجراں نو میرا نبی جنہ بھی عطا کر دے مہاجراں نو آن والیاں نو
نبی جنہ بھی عطا کر دے مدینے والے میزبانی کر دینے اپنے دل وچ ہرس نہیں رکھ دے تنگی نہیں رکھ دے بخل نہیں رکھ دے بخیلی نہیں رکھ دے سنو سنو عظمت صحابہ بھی جی من سنو یار اللہ دا قرآن سنو رب کہندا ہے میں پاک کر دیتا ہے صحابہ دے دلانو قدورتاں کر دتیاں نے حاجت اندر کسے معنی کیتا ہے حاجت کسے معنی کیتا محتاجی کسے معنی کیتا احتیاج کسے معنی کیتا تنگی بخیلی کسے معنی کیتا ہے حسد کسے معنی کیتا رشک انہاں ساریاں نو اکو ٹوکری وچ رکھ کے ہن سمجھ آکھیا اے او شاناں والے انصار مدینے دے پکے ریاشی نے جڑے مدینے والے مکے دے مہاجراں نو نبی جنہ بھی دے دے وے انہاں دے دلاں وچ حسد کوئی نہیں انہاں بارے رشک کوئی نہیں تنگی کوئی نہیں ہرس کوئی نہیں طمع کوئی نہیں لالچ کوئی نہیں اے جڑا اللہ دا قرآن بیان پیا کردا ہے نا حاجت ممبا اوتو اللہ کہندا میں پاک کر دیتا ہے قرآن دا دوجا مقام بیان کرنا اللہ فرماندا ہے میرا مصطفیٰ وَيُزَكِّيهِمْ فرمایا میرا نبی انہاں دا تزکیہ کرنا آیا ہے بولو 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 انہاں نو صاف کرنا آیا ہے انہاں دا تزکیہ کرنا آیا ہے انہاں نو ستھریاں کرنا آیا ہے سب تو پہلے اصحاب صفا اے نبی دے سٹوڈنٹس کون نے 1,14,000 صحابہ ہی تے ہیں نے کہ تو آنکھیں صحابہ دے دلاں میں جب بخیلی رہ گئی تنگی رہ گئی ہرس رہ گیا طمع رہ گئی لالچ رہ گیا کجی رہ گئی بغض رہ گیا حسد رہ گیا اکھاں دے دروازے کھول تے دل دے دروازے کھول میرا نبی تربیت کرنا لا صحابہ تربیت کروان والے نبی براہ راست رب دا شاگرد بن گیا ہے الرحمن علم القرآن رب ورگا استاد ہوئے نبی ورگا شاگرد ہوئے مصطفیٰ ورگا استاد ہوئے اگے صحابہ ورگے شاگردی عمر کہ دعا کے پھر بھی بغض رہ گیا قدورت رہ گئی لالچ رہ گیا حسد رہ گیا بخیلی رہ گئی او تو سوچتے صحیح تو عظمت صحابہ نو نہیں پیا پہنکدا تو مصطفیٰ دی تربیت دے استاد ہون دے مقام دا بے خبر توڑا نعرہ ٹھنڈا پیا دسدا ایک پاسے نبی دی اہل بیت نو رب پاک کیتا ہے نبی دی اہل بیت نو پاک کیتا ہے نبی دے صحابہ دے دلاں نو پاک کیتا ہے مصطفیٰ دے تربیت یافتہ نے آخری جملے سورۃ الحشر پارہ نمبر 28 جدی اجے بھی زبان نہیں کھلی بدر شاہ اللہ دا قرآن سامنے رکھ کے اسے واسطے پڑھدا ہے قرآن پڑھتے اہل بیت دی طہارت سن قرآن پڑھتے صحابہ دی طہارت سن اللہ فرماندا ہے میں پاک کر دیتے نے میں پاک کر دیتے نے ساریاں گلاں انہاں دے دل صاف کر دیتے نے اے تے ضمن عظمت صحابہ دی گل آ گئی تے میں بیان کر دیتی اللہ فرماندا پھر کی ہویا وایو سے کدوں قرآن دی آیت اتری کدوں جدو ابو طلحہ نے مہمان نوازی کی تھی راتی دیوا ٹھیک کرن دے بہانے بجھا دیتا راتی گزاری صبح نبی دی بارگاہ وچ آئے اللہ کیا مصطفیٰ اینو صحابی نو کہہ دے دیوے بجھا کے اوے مہماناں نو لنگر کھوان والیا دیوے بجھا کے مسلماناں نو لنگر دین والیا اللہ فرمایا اینو کہہ دے تیرا رب راضی ہو گیا ہے تیرا رب راضی ہو گیا ہے بس انی گل نہیں فرمایا جبریل قرآن لے جاؤ
ہن گل مکے تے سبحان اللہ دی چھل آوے قرآن لے جا جڑا میں پڑھدا پیا انصار صحابہ دل چ تنگی نہیں رکھ دے مہماناں بارے خوش ہوندے نے فرمایا وا یؤثرون علی انفسہم فرمایا اپنیاں نفساں تے اپنیاں نفساں نو فرمایا انہاں تے ترجیح نہیں دیندے بلکہ انہاں نو مدینے دے وچ مہاجر جڑے آئے نے انہاں نو اپنیاں نفساں تے ترجیح دیندے نے ولو کان بہم خصاص نتیجہ لیلا فرما جنی مرضی انہاں نو احتیاج ہوئے محتاجی ہوئے تنگی ہوئے گھر کچھ نہ روٹی پانی چلدا ہوئے فرما اپنے نفساں تے انہاں نو ترجیح دیندے نے اپنے نفساں نو انہاں تے ترجیح نہیں دیندے وَمَن یُوقَ شُحَّ نَفْسِهِ فرمایا انہاں دے دلاں وچوں لالچ کڈ دتا گیا اچھی بولو عظمت صحابہ عظمت سے ہاتھ کھڑے کر کے عظمت صحابہ عظمت صدیق اکبر عظمت فاروق اعظم عظمت عثمان غنی عظمت مولا کائنات عظمت ازواج مصطفیٰ عظمت اہل بیت بولو ان گل سمجھے چاہیے اچھا آخری جملہ قرآن اتریا فرما کر دیتا لالچ انہاں دے دلاں چوں ٹھیک ہے مولا اللہ فرماندہ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ نہیں یار ذرا جھوم کے سبحان اللہ اللہ فرماندہ ایک کامیاب لوگ نے ایک پاسے مہمان نوازی کر کے پہلی گل مہمان نوازی کر کے دیوے بجھا کے لنگر کھوان والا اے تیرے بوئے تے آیا سونیا اے قرآن لے جائے قیامت تک لوکاں نو پتہ لگ جائے جیڑا مہمان تہاڈے ول آئے اللہ نے مصطفیٰ وال آئے مہمان نوازی کرن والے دی شان قرآن دی آیت اتار کے دسیا کہ جڑے مہمان نوازی کرن اور رب دے یار ہوندے نے رب انہاں دی شان تے قرآن دوجی گل فرمایا اے جڑے صحابہ نے نا مہاجر انہاں دی عزت کردے نے انصار اے کردے نے انہاں نال پیار انہاں نو اپنے واسطے رول ماڈل سمجھدے نے فرمایا اے سارے کامیاب لوگ اے سارے بولو کامیاب لوگ نے اے تے انصار صحابہ دی شان ہے ضمناً گل کر دیاں تے جنہاں دے نال پیار کر کے خود کامیاب ہوندے نے او کنے کے کامیاب ہوندے ہاں بولو کنے کے کامیاب ہوندے ہون گے تے جے نبی دے دور ایک مہمان نواز واسطے بچے بھکھے راتی سوا کے دیوا بجھا کے بھوکے چ رات کٹ کے مہمان پیٹ بھر کے کھانا کھوا کے صبح نبی دی بارگاہ چاہے صبح نبی دی بارگاہ چاہے بندہ تے نبی پاک علیہ السلام تے قرآن اترے او دی شان بیان ہوئے تے بیلیو مہمان نوازی جڑے لوگ لیٹ آئے نے خلاصہ کلام مہمان ہو نہیں ہوندا جدے نال جان پہچان ہوئے گلاں یاد نے تھلے آنا رہن تے یاد نے تعارف بھی نہیں جان پہچان بھی نہیں شناخت بھی نہیں انہیں آکھیا میں تہاڈے کول فلانے محلے چ تہاڈا مہمان ہے او دی شایان شان دا استقبال او دی تکریم کھان پین دا او دا کچھ نہ کچھ انتظام دوسری گل ہے کہ مہمان منہ بھی منگ لوے تے وہ منگ سکدا ہے حق میزبانی ادا کرو بولو حق میزبانی ادا کرو اے ساڈے نال بھی انج ہو جاندا ہے کئی باری وہ پوری رات سفر کر کے مر جائیدہ کسی جگہ خطاب کرنے واسطے 2:30 بجے سب تو پہلے گھر والے آ کے جفی پا گھٹ کے ملتے نہیں شکریہ تساں خطاب کر لیا ہوں تسی جاؤ مرو جتوں مرضی جا کے کھانا کھاؤ ہاں جی یہ معاملات ہوندے نے اس طرح مہمان نوازی پھپھیاں چاچیاں مامیاں تایاں دی نہیں تیرے محلے دے لوگ تیرے نہ جانن والے اجنبی لوگ میں قرآن دیاں اے 3-4 مقامات جڑے پڑھے کتب حدیث نو کھنگالیا اللہ سان سارے مہمان نوازی کرن دی توفیق عطا فرمائے دل کھلے رکھن دی توفیق عطا فرمائے مہماناں دی عزت کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین